کہ مردہ بچہ، یہ مسئلہ بڑا اہم جے، یہ علم ہونا چاہیے سانو سارے، کیونکہ تسی جمعے تے آندے ہو تو کچھ ایویں شعر سن کے نہ ٹر جاؤ، کوئی علم بھی لے کے جاؤ، کوئی تھوڑے پیڑ پلے بھی کوئی گل پینی چاہیے، پھر تھوڑے آن دا فائدہ ہے۔ اگر مردہ بچہ پیدا ہویا ہے، وہ ماں دے پیٹ وچ فوت ہو گیا، کیا وہ نماز جنازہ پڑھیا جائے گا؟ کیا انہوں غسل دیتا جائے گا؟ کیا انہوں کفن دیتا جائے گا جس طرح دوسرے بندے نوں دیتا جاندہ ہے؟ اے مسئلہ سن لو، اگر بچہ، بڑی توجہ نہ مسئلہ سمجھیا جے، اگر بچہ ماں دے پیٹ وچ فوت ہو گیا ہے، باہر نکلنے تک انہیں سانس نہیں لیا، ماں دے شکم وچ ہی فوت ہو گیا ہے، پھر اس بچے نوں غسل نہیں دیتا جانا، ویسے ہی پانی دے نال نہلا کے تے نہ انہوں کفن دیتا جائے گا تے نہ ہی انہوں نماز جنازہ دی پڑھی جائے گی۔ جیڑا بچہ ماں دے پیٹ وچ فوت ہو گیا جنہیں دنیا تے آ کے سا نہیں لیا، جنہیں دنیا تے آ کے سا، مردہ بچہ جڑا ماں دے پیٹ وچ فوت ہو جاندہ ہے نا اکثر بچے، تے اس واسطے کی حکم ہے انہوں پانی دے نال نہلا کے جیڑا بھی کپڑا ملے ایک کپڑے دے اندر انہوں ڈپ کے تے او دا جنازہ بھی نہیں پڑھیا جائے گا۔ اور دوسرا مسئلہ ہے، کچھ لوگ کہتے ہیں جی قبرستان نہیں دفن کرنا چاہیے، یہ کوئی مسئلہ نہیں، تسی مردہ بچے نوں قبرستان میں دفن کر سکتے ہو، اگر کرو تو پھر بھی بہتر ہے، اگر نہ کرو تو پھر بھی کوئی گل نہیں، قبرستان تسی مردہ بچے نوں دفن کر سکتے ہو۔ دوسرے نمبر دے ایک مسئلہ یہ ہوتا ہے کہ جڑا بچہ مردہ پیدا ہوئے، کیا او دا نام رکھنا چاہیے کہ نہیں رکھنا چاہیے؟ جس بچے نے دنیا تے آ کے ایک بھی سا نہیں لیا، او دا نام رکھنا چاہیے۔ نبی پاک دی حدیث تو ثابت ہے، نبی پاک نے فرمایا جڑا بچہ مردہ دنیا تو چلا گیا، ماں دے پیٹ وچ بھی فوت ہو گیا، او دا بھی نام رکھو، قیامت والے دن او بھی اپنے ماں باپ دی سفارش کرے گا۔ کیسی بات ہے، جڑا بچہ مردہ پیدا ہویا او دا بھی تسی نام رکھنا، کوئی بھی نام رکھ لو، ماں رکھ لے، باپ رکھ لوے، کیوں؟ جڑا مردہ بچہ او دا جنازہ نہیں ہوئے گا، یہ حدیث تو ثابت ہے، سنن ترمذی دے اندر حدیث ہے، حدیث نمبر 1032، میں حوالہ دے رہا ہے، 2 کیمرے لگے نے، پوری دنیا تک بات جانی ہے، تو اس واسطے کوئی سنے تو کوئی عمل کر لوے۔ سنن ترمذی دے اندر 132 نمبر حدیث موجود ہے، حضرت جابر حدیث دی روایت فرماندے نے، حضرت جابر نے کیا، نبی پاک نے فرمایا جڑا بچہ مردہ پیدا ہوئے او دا جنازہ نہیں ہوئے گا۔ اگلا مسئلہ سمجھو، جیڑا بچہ دنیا تے آ کے فوت ہویا ہے، مثلا وہ 1 منٹ بھی زندہ رہا ہے، گل بڑی توجہ نہ سمجھو، انہیں دنیا تے آ کے ایک ساہ بھی لیا ہے نا، ایک چیخ ماری ہے، تھوڑا جہا رویا ہے، 1 منٹ بعد وہ دی جان نکل گئی دنیا تے آ کے، پھر انہوں غسل بھی دیتا جائے گا، انہوں کفن بھی اونجی پہنایا جائے گا، او دا جنازہ بھی پڑھیا جائے گا، انہوں دفن بھی اس طرح کیتا جائے گا۔ جیڑا بچہ دنیا تے آ کے فوت ہویا ہے، جنہیں ایک ساہ بھی لیا ہے، کئی بندے پتہ کی آندے نے جی کان وچ اذان نہیں ہوئی، بچہ پیدا ہویا سی تے 2-3 منٹاں بعد فوت ہو گیا، کان وچ اذان نہیں ہوئی، یہ بھی مسئلہ سن لو کہ کان وچ اذان دینا یہ کوئی ضروری نہیں بھی اذان ہوئے گی تو پھر ہی بچے دا نماز جنازہ ہوئے گا یا انہوں غسل دیتا جاوے گا۔ اگر اذان کان وچ نہ بھی دیتی جاوے پھر بھی جڑا بچہ دنیا تے آیا ہے جنہیں 1-2 سال لے آوے، وہ دی نماز جنازہ بھی پڑھی جائے گی، انہوں غسل بھی دیتا جائے گا، انہوں کفن بھی، اور او دا نام ہی رکھیا جائے گا۔ نام رکھنا بہت ضروری ہے، حدیث تو ثابت ہے۔ اس واسطے میں 2 مسئلے تو انہوں سمجھا چھڑے نے، اگر بچہ مردہ پیدا ہوئے تو پھر او دا جنازہ کوئی نہیں، پھر انہوں کفن کوئی نہیں، قبرستان تسی دفن کر سکتے ہو۔ اگر بچے دنیا تے آ کے ساہ لینے پھر فوت ہویا ہے، پویں اذان دیتی ہے تو پویں نہیں دیتی، پھر انہوں غسل بھی دیتا جانا جے، انہوں کفن بھی دیتا جانا جے، تو دا نماز جنازہ بھی باقاعدہ اس طرح پڑھیا جائے گا جس طرح دوسرا نماز جنازہ ادا کیتا جاتا ہے۔ اگلا مسئلہ سماعت فرماؤ، اگلے دن ایک بندہ پوچھ رہا سی، بڑا اہم مسئلہ ہے، اگر خامند بیوی کو دور رہا 2 سال، مثلا بندے سعودیہ ٹر جاندے نے، بندے مسکٹ ٹر جاندے نے، برون ملک یورپ ٹر جاندے نے، 10 سال نہیں ہوندے، 5 سال نہیں ہوندے، اگر خامند دی شادی ہوئی، شادی تو بعد 2-3 مہینے ہو رہا گھر تے وہ باہر ٹر گیا، برون ملک ٹر گیا، کسے بھی ملک چ ٹر گیا، پردیسی ہو گیا، کیا وہ 2 سال رہا ہے یا 3 سال رہا ہے یا 4 سال رہا ہے، کیا او دا نکاح پیچھے ٹوٹ جائے گا یا نہیں ٹوٹے گا؟ مسئلہ سماعت فرما لو، بڑا اہم تو ضروری مسئلہ جے۔ اگر خامد باہر ہے، بیوی ایتھے وے 2 سال ہوئے نے، نہیں ملے، 2 سال 3 سال 5 سال جنہیں بھی سال ہوئے نے، او خامد باہر ہے، بیوی ایتھے وے ملاقات نہیں ہوئی، او پردیس وچ ہے، بیوی پاکستان اندر ہے، کیا او دا نکاح ٹوٹ جائے گا یا نہیں ٹوٹے گا؟ اے مسئلہ سن لو۔
اگر رضامندی دے نال بیوی دی بھی رضامندی ہے خامن دی بھی رضامندی ہے تے مرد پردیس دے اندر ہے وہ 2 سال چھڈ کے 10 سال بھی نہ آوے تے نکاح نہیں ٹوٹدا، نکاح نہیں ٹوٹدا۔ اے کئی کہندے جی پچھو عورتاں جڑیاں عورتاں کھلا لیندیاں عدالت جا کے، نکاح نہیں ٹوٹدا۔ عورت جا کے مقدمہ دائر کر دی جی میں اپنے خامد کول نہیں رہنا چاہتی، اینے سال ہو گئے نو نہیں آیا تے میں نہیں رہنا چاہتی، وہ کھلا لیندیاں نے۔ اسلام دے اندر وہ تصور ہے وے، پر نبی پاک نے انہاں عورتاں تے لعنت فرمائی ہے جڑی جان بوجھ کے اپنے مرد کول کھلا لوے، انہوں پریشانی بھی نہ ہوئے تو کھلا لوے جی میں نہیں رہنا چاہتی۔ مرد جنی دیر بھی رضامندی نال بیرون ملک رہے او دا نکاح نہیں ٹوٹدا، نکاح او دا برقرار رہندا وے۔ اگر عورت جڑی پچھو کھلا لے لیندی ہے، عورت لیندی اپنی مرضی نہ لیندی ہے، اگر کوئی مسئلہ ہے تو پھر تے لے لوے، اسلام اجازت دیتی ہے۔ اگر مسئلہ کوئی نہیں تو جان بوجھ کے لیندی ہے تو ایسے عورت نبی پاک نے بڑی لعنت فرمائی کہ عورت اچھی نہیں، نیک نہیں۔ اس واسطے کہ مرد دا بیرون ملک رہنا، جتھے بھی رہے رضامندی دے نال رہے، جنہیں مرضی سار رہے وہ جناب والا رہ سکتا ہے۔ ایک ہوندا ہے تجدید نکاح، اے بھی مسئلہ سمجھو۔ مثلا بندہ 2-3 سالاں تو بعد آیا، انہیں کہا یار میری زبان تو کوئی ایسا لفظ نہ نکلیا ہوئے، وہ آ کے اپنی بیوی نے دوبارہ نکاح کردا ہے، دوبارہ۔ ایک ہوندا ہے تجدید نکاح، تجدید ایمان، تجدید نکاح، بندہ توبہ گناہ کردا ہے تو بندہ پھر کلمہ پڑھ لیندا کہ یار میں گناہ کیتا ہے میں کلمہ پڑھ لواں، اینوں کہندے نے تجدید ایمان۔ دوبارہ نکاح کرنا اگر وہ چاہے تو دوبارہ نکاح کر سکتا ہے، وہ دا کوئی مسئلہ نہیں، وہ گھر بہ کے بھی نکاح ہو سکتا ہے۔ اگر وہ نہ بھی کرے تو پھر بھی کوئی مسئلہ نہیں۔ اگر وہ تجدید نکاح وہ سوچتا ہے یار کو میرے کو زبان تو ایسا کفر یا جملہ نہ نکل گیا ہوئے، کوئی ایسے لفظ نہ میرے کو ادا کیتے گئے ہون تو میں تجدید نکاح کر لوں، وہ دا بھی اسلام دے اندر تصور ہے، وہ نکاح کر سکتا ہے۔ اگلا مسئلہ سماعت فرما لو، اے اولاد دے حوالے دے نال مسئلہ ہے، میں نبی پاک دی حدیث تو سنانی ہے کہ اولاد جدو خراب ہوندی ہے نا، بچے جدو خراب ہوندے نے، وہ دی سب نال وڈی وجہ کی ہو میں دس لگا، اسلام کی دسدا۔ اسلام ہر پہلو تے درس دیتا ہے۔ اسلام نے اولاد دے بھی حقوق دسے نے، اسلام نے والدین دے بھی حقوق دسے نے، بہناں بھراواں دے بھی، بیوی دے، ہر بندے دے حقوق علیحدہ اسلام دسدا ہے۔ کی شریعت کی کہندی، اسلام کی کہندا ہے۔ حدیث مبارکہ سنو، نبی پاک نے فرمایا کہ تسی اپنے بچیاں نو عزت دیو، اپنے بچیاں نو کی کرو۔ ساڈے پتہ کی ہوندا ہے جدو ویکھے نا 5-7 مہمان آئے نے تے ماں اٹھی انہیں کھچ کے چپیڑ ماری بچے نو، کھچ کے چپیڑ ماری بیٹی نو، جے پیو اٹھیا انہیں 2-4 گالاں کٹ دتی، انہوں نے نہیں ویکھیا مہمان آئے نے۔ اے جڑی چیز نا حرکت یہ بچے دے دل وچ نفرت پیدا کر دی جی والدین دے بارے۔ کدی بھی رشتہ داراں دے وچ، کدی بھی یاراں وچ، کدی بھی دوستاں وچ اپنے بچیاں نو، اپنے بیٹے نو، بیٹی نو ذلیل نہ کرو، انہوں نے تھپڑ نہ مارو، انہوں نے گالاں نہ کڈو۔ ایویں کئی بندیاں دی عادت ہوندی جدوں کہ مہمان آئے نا، وہ تیری ایسی دی تیسی ادھر آئے اینج دابے پہ مارے۔ وہ بچہ جڑا ہوندا نا بڑا حساس ہوندا ہے، وہ دی بھی عزت نفس ہوندی، وہ جدوں ویندا کہ میرا پیو ہر ویلے مینوں گالاں کڈدا رہندا۔ کئی بندیاں دی ہوندی ہے نا نیچر اینج دی، وہ جدوں گھر جانا ادوں ہی گالاں کڈنیاں، بچیاں نو گالاں، بیٹیاں نو گالاں، بیوی نو گالاں، ماں پیو نو گالاں، وہ پھر بچے دے دل وچ نفرت پیدا ہوندی ہے۔ اگر تسی اپنی اولاد نو نشے کولو بچانا چاہتے ہو، اپنی اولاد نو جوے کولو بچانا چاہتے ہو، اپنی اولاد نو بے حیائی کولو بچانا چاہتے ہو، تو پھر سیانے لوگ فرماندے نے کہ تسی اپنی اولاد دے یار بن جاؤ۔ کی بن جاؤ؟ کی بن جاؤ؟ یار بن جاؤ، دوست بن جاؤ، کہ وہ مسئلہ کسے باہر کسے یار نو نہ دسے، کوئی پریشانی ہوئے تو اپنے باپ نو دسے۔ تو کئی تو پتر اینا ڈردے نے پیو دے سامنے گل نہیں کر سکتے، ڈر بڑا ہے۔ حالانکہ باپ نو اپنے بیٹیاں دا یار ہونا چاہیے، دوست ہونا چاہیے، بلا جھجک وہ پتر جیڑی مرضی گل کرن، شغل بھی لا لین، کوئی گل نہیں۔ باپ باہر جو جانا ہے، جدوں باپ سختی کرے گا، جدوں ماں ذلیل کرے گی نا اولاد نو، پھر اولاد باہر نشیاں کول جا کے پوے گی، جوے بازاں کول پوے گی۔ جدوں تہاڈی اولاد باہر بہنا شروع ہو گئی، سمجھو تہاڈا انہیں بوٹا جڑا نا پڑ چھڑنا، تانوں نست و نبود کر چھڑنا، بیڑا گرک شروع ہو گیا۔ باپ نو چاہیے کہ اپنے پتراں نال فرینکلی رہے،
यार बन के रवे भी पुत्र मेरे नाल गल करनी तू जिहड़ी करनी तैनूं कोई परेशानी कोई चीज़ चाहिदी आ मैं तेरा बाप हाँ धीए मैं तेरा बाप हाँ मेरे नाल गल कर लै अपनी अम्मी नाल गल कर लै तेरी अम्मी तेरी सहेली है तेरी दोस्त है उहदे नाल गल कर बाहर जाके किसी नाल गल ना कर। इधर वेखो ये नबी पाक ने तरीका दस्या ए नाल जनाबे फातिमा दा घर सी ए नाल नबी पाक दा घर सी कंध सांझी सी मदीने दे अंदर ते जदों जनाबे फातिमा ने अपने बाबे के घर आना तो नबी पाक बैठे रहते सन। गल समझो ना इनू समझो तकरीर ये नहीं कि सिर्फ सुनी तो जुम्मा हो गया तो चलो जी घर टुर गए नहीं गल नूं समझीदा। जदों मुस्तफा दी बेटी मेरे नबी दी जनाबे फातिमा आईयां ने नबी पाक लेटे ने नबी पाक बैठे ने नबी पाक उठ के खड़े हो गए ने सिर्फ उठ के खड़े नहीं होए हजूर जाके अपनी बेटी का हथ फड़िया हथ फड़ के चुमिया मत्थे ते बोसा दिता है। केड़ा प्यो वे जिहड़ा इंज करदा दसो ना मैनू। इस्लाम की गल तो असीं करने आ धी भावें छोटी होवे तो भावें वड्डी होवे बेटी बेटी हुंदी है उन्हूं मुहब्बत दिओ उन्हूं प्यार दिओ दाबे ना मारो जलील ना करो। औलाद नूं जदों तुसीं रिश्तेदारां में जलील करोगे लोगों के सामने जलील करोगे तुहाडा कदी भी हमदर्द नहीं बनेगा वो पुत्र तुहाडी कदी भी अदब नहीं करेगा। उन्होंने प्यार दिओ रिश्तेदार आए होण तो ज़्यादा तकरीम पुत्र इधर आके बैठ मेरे को आके बैठ उन्होंने पता होवे मेरा अब्बा वेखो मैनूं किन्नी इज्जत दिंदा पिया। तो जे वो दो चार यार बैठक में आ जाए तो प्यो बाहरों आवे तो यारां नूं भी गालां तो पुत्र नूं भी गालां वो आंदा चंगा तेरा अब्बा वे वो फिर बंदे दे ना नफ्स ते वो ज़हन ते असर पैंदा भी मेरा प्यो मैनूं जलील करदा है जदों भी करदा है मैं यारां विच खलोता होवां मैनूं जलील करदा है रिश्तेदारां विच होवां मैनूं जलील करदा है। इन्हां हरकतां तो फिर औलाद माँ प्यो तो दूर होंदी है नफरत होंदी है। तुहाडा पुत्र है तुहाडी बेटी है उहदे नाल इन्ने क मुहब्बत ना रवो कि कोई गल बाहर कड्ढण ही ना जिहड़ी गल होवे तुहाडे नाल शेयर करन तुहाडे नाल गल करन। वो बड़ा प्यारा वाक़या साडे उस्ताद सुणांदे हुंदे सन कि एक टीचर खतून सी तो पेपर चैक भी करदी सी। आ गल बड़ी कीमती जे ज़रा तवज्जो नाल सुणियो। वो पेपर चैक करदी करदी रोन लग पई उहदा खामद कोल बैठा सी उहने कहा की होया तू पेपर चैक करदिया रोन लग पई है। उन्हें कहा मैं एक पेपर चैक कीता है फलां फलां नंबर है तो सवाल आया सी कि तुसी अपनी जिंदगी विच की बनना चाहते हो। सवाल पूछा गया ना पेपर के अंदर बच्चों को कि तुसी अपनी जिंदगी विच की बनना चाहते हो डॉक्टर बनना चाहते हो इंजीनियर बनना चाहते हो की बनना चाहते हो। यह गल सुन बड़ी तवज्जो नाल सुनो। तो बच्चे ने उत्ते पता की लिखिया पेपर के उत्ते उन्हें कहा जी मैं मोबाइल बनना चाहना। की बनना चाहना मोबाइल की बनना चाहना मोबाइल ज़रा तवज्जो फरमाया जी मोबाइल बनना चाहना। तो वजह भी उन्हें थले लिखी उन्हें कहा जदों मैं स्कूलों घर जाना ना तो मेरी माँ के हथ विच भी मोबाइल होंदा है तो मेरे अब्बे के हथ विच भी मोबाइल होंदा है। हुण यह निज़ाम चल गया साढ़े घरां दे अंदर तरबीयत खत्म हो गई। कहंदा जे मैं कोई माँ नाल गल कर लगना तो अम्मा दी चुप कर मौत पैणे आ मैं अपने काम लगी हाँ वो मोबाइल ते लगी रहिंदी जे अब्बे नूं कोई गल कर लगना तो अब्बा अपने काम मैं दफ्तर के काम लगा। वो कहंदा है कि मैं फिर सोचिया बच्चा पे लिखदा वेखो बच्चे दे ज़हन वेखो दा नफसानियत ही वेखो। उन्हें कहा मैं सोचिया कि मेरा वालिदैन मेरे तो ज़्यादा अपने मोबाइल नूं तरजीह देंदा है मेरे तो ज़्यादा वक्त मोबाइल नूं देंदा है। तो मैं ये सोचा कि क्यों ना मैं भी मोबाइल बन जा तो हो सकता फिर मेरी माँ मैनू टाइम दवे। तो मैं रोनी तां पई हां कि वेखो उस वालदैन दा किड्डा वड्डा जुल्म है किड्डा वड्डा सितम है अपनी औलाद ते कि औलाद नूं टाइम नहीं दिता मोबाइल नूं टाइम दिता तो बच्चे दे ज़हन विच बह गया। ए छोटे छोटे बच्चे ना इधर वेखो इन्हां अज सीखना है इन्हां दा अज वेला है। ए सामने बच्चे बैठे ने मैं कभी बच्चों नहीं उठाया ए सामने बैठे ने वेख लो अगर पहले आउणगे तो पहले बहणगे कोई बंदा वड्डा जुरत नहीं कर सकता इन्हों उठा के चलो जी तुसी तकरीर नहीं सुननी तुसी इधर हो जाओ तो मैं अगे आके बह जा मैं चौधरी हाँ महल्ले का नहीं इन्हों का हक है ये औलाद है ये किसी के बच्चे ने अज शौक ना लाउणगे अज मैं इन्होंने आख्या चलो वे उठो चलो बाहर तुसी नहीं वड्डे बंदे अगे आ जाओ इन्होंने दूसरे दिन आउणा ही नहीं ये ना आखना कारी दाबे मारदा सानू तरबीयत कोई नहीं साढ़े अंदर साडा ज़हन ही कोई नहीं औलाद नूं समझण दा बच्चों नूं समझण दा। जिवें अब्बा गल करे तो पुत्र आंदा ओ अब्बा चुप कर वो अब्बे ने तरबीयत नहीं की होंदी उदों बच्चों नाल उन्हें रहा नहीं होंदा उन्हें टाइम नहीं दिता होंदा वो समझदा सारा कुछ कारोबार ही है सारा कुछ दुकान ही है सारा कुछ यही निज़ाम है। इस वास्ते औलाद तुहाडे भी बच्चे ने जिन्हां दे नहीं उन्हां दे होने ने बच्चे यह गल अपनी ज़हन च पक्की पीढ़ी बिठा लो अपने ज़हन विच। पहले नंबर ते बच्चों नूं किसी के सामने नहीं मारना किसी के सामने गाली नहीं देनी दाबा नहीं मारना उन्हें गलती भी की है ना
ਉਹਨੂੰ ਲਹਿਦਾ ਸਮਝਾਣਾ। ਅਗਰ ਕਿਸੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰੋਗੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਉਹਦਾ ਅੰਜਾਮ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੋਏਗਾ, ਵੇਖ ਲਿਓ। ਉਦੋਂ ਤੋਂ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਕਿਉਂਕਿ ਉਹ ਛੋਟਾ ਹੈ, ਬੱਚਾ ਹੈ। ਵੱਡਿਆਂ ਹੋ ਕੇ ਫਿਰ ਉਹ ਆਪਣੇ ਅੱਬੇ ਨੂੰ ਪੁੱਛੇਗਾ ਵੀ ਤੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ੁਲਮ ਜ਼ਿਆਦਤੀ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਬਾਤਾਂ ਸਨ। ਦੁਆ ਗੋਵਾਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਦੀ ਪਾਕ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਪਾਕ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਨੂੰ ਸਮਝ ਕੇ ਇਹਨਾਂ ਤੇ ਅਮਲ ਕਰਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ।